محمد وبارك وسلم وصل عليه رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں اور عزیز ساتھیوں، کافی دیر تو ماشاءاللہ علماء کرام دے بیانات اور خطابات سماعت فرما رہے ہو۔ اللہ دے حضور درد دل اے دعا فرمانا، اللہ ساڈا سب دا آنا بیٹھنا اپنے دربار اندر مقبول و منظور فرمائے۔ جس ذوق اور جس محبت دے نال مولانا ارسلان بشیر حفظہ اللہ اور انہاں دے رفقاء احباب جماعت نے اس پروگرام دا انتظام و اہتمام کیتا اور مل بیٹھن دا اے موقع مہیا کیتا، اللہ دے حضور دعا فرمانا اللہ انہاں دیاں کاوشاں محنتاں کوشاں اپنے دربار اندر قبول فرما کے نجات دا ذریعہ بنائے۔ انسان طبی طور تے کچھ چیزاں نال محبت رکھ دے، ایدی ایکو بیس بند کر کے نا سادہ ذرا آواز کر دے، ایکو بیس بالکل بند کر کے سادہ آواز ذرا ٹھیک کر دے۔ انسان طبی طور تے کچھ چیزاں نال محبت رکھ دے، مال، دولت، کاروبار، شہرت، عہدہ، وقار، ہر بندے دا دل کردا ہے کہ میرے کول مال دولت دی فراوانی ہوئے اور میں خوشحال زندگی گزاراں، اگے پیچھے نوکر خادم ملازم چہل پہل ہوئے
ہر بندے دی سوچ ہے الا ماشاء اللہ کہ معاشرے دے اندر اعلیٰ مقام ہوئے، اچھا عہدہ ہوئے، یا پھر انسان کسے انسان نال او دا طبی میلان ہوندا ہے، او دیاں کچھ وجوہات ہوندیاں نے۔ کوئی کسے نال محبت رکھدا ہے او دی دولت اور مال دی وجہ تو، کوئی کسے نال محبت رکھدا ہے او دے اچھے اخلاق دی وجہ تو، کوئی کسے نال محبت کردا ہے او دے سچے کردار دی وجہ تو، کوئی کسے نال محبت رکھدا ہے او دے حسن و جمال دی وجہ تو۔ دنیا دے اندر چند لوگ ہر معاشرے جنہاں نو انگلاں تے گنیا جا سکتا ہے کہ جنہاں دے اندر بیک وقت 2 4 5 6 تو زیادہ خوبیاں ہون، دولت بھی ہوئے، مال بھی ہوئے، کاروبار بھی ہوئے، حسن و جمال بھی ہوئے، سخاوت بھی ہوئے، ہنر بھی ہوئے، علم بھی ہوئے، اخلاق بھی اچھا ہوئے، کردار بھی سچا ہوئے، چند ایک خوبیاں چند لوگاں دے اندر پائیاں جاندیاں نے، ورنہ کسے اندر ایک خوبی، کسے اندر 2، کسے اندر 4، یہ ساریاں خوبیاں بیک وقت اگر ایک ذات اور ایک ہستی وچ ملدیاں نے تو انہاں دا نام ہے محمد۔ ذرا پیار نہ کہو صلی اللہ علیہ وسلم۔ ساریاں خوبیاں بیک وقت اللہ ذوالجلال آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دے اندر جمع فرما دیتیاں نے۔ ایدہ مطلب ہے اگر کوئی کسے نال محبت رکھدا ہے او دے اعلیٰ اخلاق دی وجہ تو تے پھر پہلا نمبر مستفاد ہے نبی پاک نالوں اعلیٰ اخلاق کائنات وچ کسے دا ہے ہی نہیں۔ اگر کوئی کسے نال محبت رکھدا ہے او دے حسن و جمال دی وجہ تو پہلا حق مستفاد ہے کہ حضور نالوں زیادہ حسین کائنات اندر اللہ نے بنایا کوئی نہیں، یعنی سب تو زیادہ حضور علیہ الصلوۃ والسلام دا حق ہے کہ آپ نال ہر لحاظ نال پیار، محبت، عقیدت، مودت رکھی جائے۔ اور اللہ ذوالجلال والاکرام نے قرآن پاک دے اندر اس سے ہی بات دا تذکرہ خیر فرمایا۔ آؤ ذرا اللہ دا قرآن سماعت فرما لو۔ اللہ ذوالجلال فرماندے نے قل ان کنتم تحبون اللہ۔ ایدی آواز مولوی صاحب ٹھیک کرو ذرا، آواز کھولو، کوئی عرض نہیں آواز کھولنے چ۔ میرا خیال ہے پابندی باہر ہے، اندر تے کوئی پابندی نہیں۔ پریشان ہو گیا میرا خیال ہے شاید مولویاں دے بس پہلی ہے نا تسی بہے ہو، توجہ میرے بار رکھے آجے، یا پھر انہوں عبدالعلیم یزدانی دے بس پائیے، کیوں نہیں؟ غور کرے آجے ذرا۔ اللہ ذوالجلال فرماندے نے قل ان کنتم تحبون اللہ، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ اللہ ذوالجلال دا قرآن اعلان فرما رہے ہیں ان کنتم تحبون اللہ، اگر تسی اللہ ذوالجلال دے پیارے بننا چاہندے ہو، اللہ نال پیار پانا چاہندے ہو، اللہ نال محبت رکھنا چاہندے ہو، یا اللہ او دے واسطے رستہ کیڑا، او دے واسطے طریقہ کیڑا۔ اللہ کئیاں نے الگ الگ رستے بنائے نے،
علیحدہ علیحدہ پگ ڈنڈیاں بنائیاں نے عرشاں والے ربا او دے واسطے کیڑا رستہ ہے تسی ارشاد فرما دیو۔ اور پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام دی ذات گرامی نے ذرا اندازہ فرمایا جے کہ جنہ چیزاں دا اسلام دے اندر بڑا مقام، بڑا اجر، بڑا ثواب ہے، حضور علیہ الصلوۃ والسلام دی ذات پاک تے اللہ نے قرآن نازل فرمایا اور اونا چیزاں دا ذکر نہیں فرمایا، حالاں بڑی اہمیت دیاں حامل نے پیارے پیغمبر جناب محمد علیہ الصلوۃ والسلام۔ آمنہ دے لال علیہ الصلوۃ والسلام نے اپنی زبان نبوتوں اونا چیزاں دا بڑے پیار بڑی محبت دے نال ذکر خیر فرمایا، بڑی اہمیت دیاں حامل نے اپنی زبان نبوتوں۔ آپ فرماندے نے بنی الاسلام علی خمس، بنی الاسلام علی خمس، شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ واقام الصلاۃ وایتاء الزکاۃ والحج وصوم رمضان۔ دعا فرماؤ اللہ سپیکر نو بھی صحت عطا فرما دے۔ چلو اللہ کرے کچھ چار گلاں کرن دی توفیق مل جائے، موقع مل جائے، توجہ کرے آجے ذرا، بلکہ میں سمجھنا اگر تسی نیڑے ہو جاؤ تو سپیکر تو بغیر ہی انشاءاللہ گل بن جائے گی، لیکن بہرحال شاید کتے لیڈیز دا بھی انتظام ہوئے گا۔ ہاں تو چلو بھائی جان تہاڈی مہربانی ہے، انہوں کو سیدھا پدرا کرو کو اللہ دی توفیق نال چند باتاں ہو جان۔ غور کرے آجے ذرا، اللہ ذوالجلال فرماندے نے ان کنتم تحبون اللہ، ادھر پیارے پیغمبر علیہ السلام نے آپ نے پنجاں چیزاں دا تذکرہ فرمایا۔ اسلام دی پوری عمارت جیڑی ہے، اسلام دی پوری بلڈنگ جیڑی ہے، آپ فرماندے نے پنجاں چیزاں تے موجود ہے۔ پنجاں چیزاں تے کیڑیاں کیڑیاں؟ آپ فرماندے نے شہادت اللہ الہ الا اللہ، شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ، زبان تو اعلان کرنا، اقرار کرنا، گواہی دینا، شہادت دینا اللہ ایک کے، اللہ ایک کے، اللہ ہی مشکل کشا، اللہ ہی حاجت روا، اللہ ہی بگڑیاں بنانے والا، اللہ ہی نفع دینے والا، اللہ ہی نقصان پہنچانے والا، اللہ ہی عزتاں دینے والا، اللہ ہی رسوا کرنے والا، اے سارا اختیار کدائے اللہ ذوالجلال والاکرام دی ذات دائر۔ او بیٹیاں دیوے تے تادوی اللہ، بیٹے دیوے تے تادوی اللہ، ہاں قربان جاواں دوویں دے دے تے تادوی اللہ، نہ دیوے تے تادوی اللہ۔ رب تو بغیر اولاد والے کارخانے دیاں چابیاں کائنات وچ کسے کول ہے ہی نہیں۔ اور بڑی پیاری مولانا ترجمانی کر دینے، تیاں دے وے پت دے وے اس دی رضا، کی دی تیاں دے وے پت
دیوے اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا تیاں دیوے پوت دیوے اس دی رضا کچھ بھی نہ دیوے انہوں کون پوچھے گا لکھ پاویں ہنجوان دے موتی رولنے سارے اختیار ساڑے اللہ کولنے لکھ پاویں ہنجوان دے موتی رولنے سارے اختیار کلے اللہ کولنے اور پانی تے زمینوں کلار چڑیا پانی تے زمینوں کلار چڑیا بدلاں چو پانی دا فوارا کڈیا سمندراں چو موتی کڈے رول رولنے سارے اختیار ساڑے اللہ کولنے اور چیڑی تے مامولے نے شنگارے رب نے مور تے رنگ کیویں چاڑے رب نے اور چیڑی تے مامولے نے شنگارے رب نے مور تے رنگ کیویں چاڑے رب نے کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار میرے اللہ کولنے اور بندیا تو رب والوں ناتا توڑیا اور بندیا تو رب والوں ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اور بندیا تو رب والوں ناتا توڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا اے اکھاں وچ موتی جڑے گول گول نے سارے اختیار ساڑے اللہ کول نے یعنی پیارے پیغمبر علیہ السلام نے 5 چیزاں گنوائیاں نے آمنہ دے لال علیہ السلام فرماندے نے زبان تو گواہی دینا اقرار کرنا اللہ ایک کے آمنہ دے لال علیہ السلام دے آخری نبی دے رسول نے نمبر 2 آپ فرماندے نے وَإِقَامِ الصَّلَاةِ نماز ادا کرنا وَإِيتَاءِ الزَّكَاةِ زکوٰۃ ادا کرنا وَالْحَجِّ وَصَوْمِ رمضان آپ فرماندے نے حج کرنا تے زکوٰۃ ادا آپ 5 چیزاں گنوائیاں نے نبی علیہ السلام نے ہن اینا چیزانو ایتھے ذرا جوڑیے نا اللہ ذوالجلال والاکرام دے قرآن دے اس پیغام نال اللہ فرماندے نے ان کنتم تحبون اللہ اگر تسی اللہ نال پیار پانا چاہندے ہو اللہ نال محبت رکھنا چاہندے ہو عرشاں والے رب او دے واسطے رستہ کیڑا ہن رب العالمین نے اے نہیں فرمایا اگر اللہ نال پیار کرنا چاہندے ہو نمازاں بہتیاں پڑھیا کرو روزے بہتے رکھیا کرو ہر سال حج کریا کرو عمرے تے عمرہ ادا کریا کرو اے نہیں آکھیا اللہ ذوالجلال فرماندے نے ان کنتم تحبون اللہ اگر اللہ نال پیار پانا چاہندے ہو محبوب تسی فرما دے ہو فتابعونی فتابعونی اگر اللہ نال پیار پانا چاہندے ہو میں محمد دے تابعدار بن جاؤ اللہ توانو اپنا پیارا بنا لوے گا تے دعا کرو ہاں اللہ سانو ساریانو اپنا پیارا بنا لوے آمین تے کہہ دیو اوے آمین تے کہہ دیو اللہ سانو ساریانو اپنا پیار نصیب فرما دے اللہ ذوالجلال والاکرام دے قرآن دا دوسرا مقام اللہ فرماندے نے قل ان کان آباؤکم
اے دنیاوی جن اسباب نے، اے دنیاوی ناتے دنیاوی رشتے جڑے نے، اللہ ذوالجلال نے ایک ایک گن گن کے ارشاد فرمایا، گن گن کے اللہ نے بیان فرمایا، ان کان آباؤکم، اگر تواڈے باپ و ابناؤکم تے تواڈے بیٹے، و اخوانکم تے تواڈے پائی، و ازواجکم تے تواڈیاں بیویاں، و عشیرتکم تواڈی قوم تے تواڈا قبیلہ، و اموال اقترفتموہا، او مال جڑے تسی کماندے ہو۔ ہن اللہ ذوالجلال دے قرآن نے ایک ایک نقطہ، ایک ایک رشتہ واضح نام لے کے بیان فرما دیتا، فرمایا ان کان آباؤکم، مانا کیے، سمجھانا مقصود کیے۔ اے نہیں کہ ماں باپ نال پیار نہیں کرنا چاہیے، محبت نہیں کرنی چاہیے، ماں باپ نال محبت کرنی چاہیے، پر مسئلہ کی سمجھایا، ماپیاں نال محبت کرنی ہے پر اللہ رسول نالوں زیادہ نہیں، سب تو بڑھ کے محبت عرش والے رب دا حق ہے تے محمد مصطفیٰ دا حق ہے صلی اللہ علیہ وسلم۔ اور واقعتاً ایک مومن دے ایمان دی نشانی اے ہونی چاہیے، اے نہیں مانا کہ ماں باپ نال محبت نہ کرو، ماں باپ نال بھی محبت کرنی چاہیے، ماپیاں نال پیار کرنا چاہیے، اپنے ماپیاں دی عزت کرنی چاہیے، ادب کرنا چاہیے، حتیٰ کہ ماں باپ کافر بھی ہوئے، ماں باپ مشرک بھی ہوئے، تے دنیاوی لحاظ نال انہاں دی عزت اندر فرق نہیں پانا چاہیے۔ کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم، آپ علیہ الصلوۃ والسلام دی سالی محترمہ حضرت ماں عائشہ صدیقہ دی ہمشیرہ محترمہ حضرت بی بی اسماء رضی اللہ تعالی عنہا ایک دن نبی علیہ الصلوۃ والسلام دے در اقدس تے آئیاں اور آ کے نا ایک مسئلہ پوچھیا، مسئلہ سوال کیتا، آ کے عرض کر دیا نے سونیو، بڑا لمبا پینڈا کر کے، بڑا لمبا سفر کر کے میری والدہ مینوں ملن واسطے آئی ہے، اللہ دے نبی جی ہے کافر آئے، ہے مشرک آئے، مسلمان نہیں، آئی بڑا لمبا سفر کر کے، آئی بھی صرف مینوں ملن واسطے وے، اللہ دے پیارے نبی جی اجازت دیو تے میں دے واسطے دروازہ کھولا، تے جے اجازت نہ دیو تے سونیو میں بوئے تو مانو واپس لوٹا دے۔ اللہ اللہ یار، ایمان تے ایدا نام ہے، مننا تے ایدا نام ہے، دعا کریا کر اللہ ذوالجلال انج دا منن دی توفیق عطا فرما دے۔ او مانا والے او ساتھیو، اللہ دی قسم اسلام تنگ نظری دا درس نہیں جے دیندا، اسلام تنگ نظری دا سبق نہیں دیندا، اسلام تے وضیع الصرفی دا سبق عطا کر دے۔ آمینہ دے لال علیہ السلام دا فرمانے گرامی، آپ نے اے نہیں فرمایا اچھا اینو دروازے تو ہی واپس لوٹا دے، پاہمیں کنہ لمبا پینڈا کر کے آئیے، اے دے واسطے دروازہ نہیں کھولنا، کیوں؟ کافرہ جو ہوئی، مشرکہ جو ہوئی، اینو واپس لوٹا دے، اے نہیں آکھیا۔ آپ فرما دے نے اسماء دروازہ کھول کے مانو بٹھا، او دی خدمت کر، آخر تیری مائیں۔ اے جے اسلام دا سبق تے درس،
جا جا کے او دی خدمت کر، ہے تے تیری ماں ہے، یعنی دنیاوی لحاظ نال ماں باپ دی عزت وچ فرق نہیں پانا، پاویں کافر تے مشرک کیوں نہ ہون، بلکہ اللہ ذوالجلال والاکرام نے ایک بڑے پیارے برگزیدہ نبی دا تذکرہ فرمایا۔ اللہ فرماندے نے وَاذْكُرْ فِي الْكِتَابِ إِبْرَاہِيمَ۔ اے میرے محبوب پیغمبر علیہ السلام، جناب ابراہیم علیہ السلام دا ذکر خیر انہاں پڑھ کے سناؤ، اور ذکر کیے باپ مشرک بیٹا مواحد بلکہ اللہ دا نبی ہے، تے باپ نرا کافر ہی نہیں، باپ نرا مشرک ہی نہیں، باپ نرا بتاں دا پجاری نہیں، بلکہ بت بنا بنا کے اگے فروخت کرنے والا، تے میں قربان جاواں انداز کڈا پیارا اللہ ذوالجلال دے نبی نے جیڑا اختیار کیتا، انج باپ سامنے بیٹھا تے جناب خلیل فرماندے نے یا آبات یا آبات لما تعبد ما لا يسمع ولا يبصر ولا يغني عنك شيئا۔ اے میرے ابا جان، یا آبات، اے ابا جان، ابا جی ابا جی ابا جی کہہ کے پکار رہنے، ابا جی کہہ کے بلا رہنے جناب خلیل اللہ علیہ السلام، یعنی اتنا ادب احترام اپنے والدین دا جڑا اللہ ذوالجلال دی طرفوں سبق دیتا گیا، تربیت کیتی گئی ہے، درس دیتا گیا۔ اور میں کہا کرنا کہ نبی علیہ السلام آپ دی ذات گرامی تے جڑا اللہ دا پیغام قرآن نازل ہوندا او حضور علیہ السلام واسطے تے ہے ہی ہے وے اصل سبق امت واسطے، اصل سبق درس امت واسطے، پیغام امت واسطے وے۔ امت نو چاہیے کہ حضور علیہ السلام تے نازل ہون والے اس پیغام دا ایک ایک حرف اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کر لیں۔ آمینہ دے لال علیہ السلام آپ دی ذات گرامی تے قرآن نازل ہویا، ان کان آباؤکم، اپنے تواڈے ماں باپ بہنا پرا ایک ایک رشتے دا اللہ نے ذکر فرمایا۔ اور ساتھیو ایک گل ذہن اندر بٹھا کے لے جاؤ، اللہ ذوالجلال نے ماں باپ دا ادب حیا احترام کرن دا باقاعدہ آرڈر فرمایا۔ اج اینا اور نبی علیہ السلام نے تے عام حکم فرمایا، ماں باپ تے پھر بڑیاں عظیم ہستیاں نے، پھر بڑیاں عظیم شخصیات نے، عام نبی علیہ السلام دا حکم۔ آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ کسے وڈیرے دی عزت کردہ، کسے بزرگ دا احترام کردہ، آج جوانی دے اندر تے کدی تے اینے بھی بڑھیاں ہونا، کدی تے اینے بھی بڑھیاں ہونا ہے۔ آج جڑے بابے نے چٹیاں داڑیاں لے، یہ جماندروں ہی بابے سن؟ نہیں، یہ جماندروں بزرگ سن؟ نہیں، اے بھی ساریاں جوانیاں ہنڈا کے ایتھوں تک پہنچے نے۔ اے نبی پاک علیہ السلام فرماندے نے جیڑا بندہ انہاں بزرگان دی عزت کرے گا، عام نبی پاک نے معاشرے دی گل کیتی ہے، ماں باپ دا ادب احترام تے بڑی اچھی گل ہے۔ آپ فرماندے نے جیڑا بندہ بزرگان دا ادب احترام کرے گا، کل آپ جدوں اس عمر وچ پہنچے گا اللہ دی عزت کرنے والے لوگ پیدا فرما دیں گے۔ آج تو انہاں بزرگان دی عزت کر، جدوں اس عمر وچ آئے گا اللہ تیری عزت کرنے والے لوگ پیدا فرما دیں گے۔ اور ویسے بھی سیانے آندے نے جیسی کرنی
جیسی کرنی ویسی پرنی اج جو بیج نہیں اوہی کل نو وڈنا اے تے ہو نہیں سکدا اج تو بزرگاں دے خلاف زبان درازیاں کریں اج بزرگاں دے خلاف اپنیاں زباناں نو حرکت دیویں انہاں دیاں پگڑیاں اچھالیں امید اے رکھیں کل جدوں میں وڈیرا ہوواں گا لوگ میری عزت کرن گے انج نہیں ہونا جو بیج نہیں کیوں دی جو بیج نہیں اوہوئی وڈنا ہے اللہ ذوالجلال نے ماں باپ تے پھر بڑیاں عظیم ہستیاں نے بڑیاں عظیم شخصیات نے کائنات دے امام علیہ السلام دا فرمانے گرامی آپ فرماندے نے تو باپ نو زمین تے راضی کر اللہ عرش برین تے راضی ہو جائیں گے ماپے زمین تے راضی ہون گے اللہ عرش برین تے راضی ہو جان گے انہوں راضی کر رحمان دی رضا ملے گے اللہ تیری عمر وچ برکتاں فرما دیں گے اور انداز بڑا پیارا آ عمر درازی دا تینو راز میں دس جاواں آ عمر درازی دا تینو راز میں دس جاواں ماں باپ دی خدمت کر ماں باپ دی خدمت کر ود جان گیاں ساواں اور اس گل نو بھلاویں نہ اس گل نوجوانوں اس گل نو بھلاویں نہ تے مانو ستاویں نا اس گل نو بھلاویں نا تے مانو رواویں نا جے باپ دعا کرسی جے باپ دعا کرسی ٹل جان گیاں بلاواں جے باپ دعا کرسی ٹل جان گیاں بلاواں اور کڈا سونا او ویڑا اے کڈا سونا او ویڑا اے جتھے ماپیاں دا ڈیرا اے کڈا سونا او ویڑا اے جتھے ماپیاں دا ڈیرا اے اس ڈیرے تے رہندیاں صدا گوڑیاں چھاواں نے اس ویڑے تے رہندیاں صدا گوڑیاں چھاواں نے قرآن پاک نے نا ایک ایک رشتے دا ذکر فرمایا اللہ ذوالجلال فرماندے نے ان کان آباؤکم اگر تو اڈے باپ و ابناؤکم تے تو اڈے بیٹے اور سونے ہوئے تھے ایک اور بات نوٹ کرنے والی جے ماپیاں کولوں دعاواں لیا کرو ماپیاں دیاں دعاواں بیڑا پار کر دیندیاں نے ماپیاں کولوں دعاواں لیا کرو ماپیاں دیاں دعاواں بیڑا پار کر دیندیاں نے تے ماپیاں دیاں بد دعاواں تو بچیا کرو ماپیاں دیاں بد دعاواں جیڑیاں نے او اللہ دے ولیاں نو پریشان کر کے رکھ دیندیاں نے اللہ اللہ پروانے قرآن دیو ذرا غور فرمایا دے ماں باپ اور اسے واسطے نبی پاک علیہ السلام نے والدین نو آرڈر فرمایا اپنی اولاد دے بارے سوچ سمجھ کے زبان تو جملے ادا کریا کرو سوچ سمجھ کے زبان نو حرکت دیا کرو کئی ساڑیاں پہنا خاص کر کے انہاں دی عادت ہوندی ہے غصے وچ آن گیاں اپنے بچیاں نو بد دعاواں دین لگ پین گیاں وے جا دفعہ ہو تیرا ایکسیڈنٹ ہووے جا دفعہ ہو تینو ٹرک دی پھیٹی وجے جا دفعہ ہو مگروں لے جا تیرا ایکسیڈنٹ ہووے نہ میری پینا انج دیاں گلاں زبان تو نہ کڈیا کر پتہ نہیں کیڑے ویلے دیاں منہوں نکلیاں گلاں اللہ پوریاں فرما دیندے نے
ہمیشہ اپنے بچیاں دے بارے زبان تو اچھے الفاظ استعمال کریا کرو. کیوں؟ ماپیاں دی زبان تو نکلے جملے پتہ نہیں کیڑے ویلے اللہ قبول فرما لیندے نے. اور یہ ایک زندہ مثال شیخ عبد الرحمن السدیس اللہ اس ولی دی عمر وچ برکت فرمائے. کیسا عظیم انسان ہے. ایتھے کو 5 مرلیاں دی مسجد دا خطیب و 10 مرلیاں دی مسجد دا خطیب و کنال 2 کنال دی مسجد دا خطیب 4 جی ود آ جان تے حضرت صاحب پھلے نہیں سماندے. او دی قسمت دے کے آ کہنے جنہوں رب نے کعبے دا مصلی عطا فرما دیتا. کعبۃ اللہ دی امامت اور جدے پیچھے ایک ایک نماز لکھاں لوگ ادا کرنے والے نے. واقعہ بیان فرماندے نے آندے نے ایک نوجوان بچہ 7-8 سال دی عمر بڑا خوبصورت بڑا ذہین و فتین ذہین بھی بڑا تے نال شرارتی بھی بڑا. آندے نے گھر دے اندر غربت بھی ہے سے امیری دا نام نہیں سی غریبی سے. ایک دن گھر دے اندر مہمان آ گیا. مہماناں واسطے کھانا تیار کیتا گیا. ہانڈی پک گئی ہے کھانا تیار ہو گیا دسترخوان لگا دیتا گیا. مہمان کھانا کھان واسطے بیٹھ چکے نے. اے بچہ باہروں کھیڑدا آیا تے شرارت سجی ہانڈی دا ٹکن چکیا تے وچ مٹی سٹ دیتی. ہن تسی اندازہ فرماؤ کہ ہانڈی تیار ہوئے کھانا تیار ہوئے پرونے روٹی کھان والا منہ بنا کے دسترخوان تے بیٹھے ہون تے ہانڈی خراب ہو جائے. تے اے دور بھی نہیں بھئی جاؤ بھج کے شوارما لے آؤ ہاں بھج کے پیزا پھاڑ لے آؤ. یہ بھی دور نہیں. ہوٹل تو جا کے کڑھائی لے آؤ. یہ بھی دور نہیں. تے جدوں متبادل بھی کوئی نہ ہوئے تے بی بی دا پارا تے 500 تو بھی ود جانا ہے. تے پھر جو منہ چاہے دعائی خدا دی جو بولے آ جائے پھر بولے. پر عقل مند بندے عقل مند ماپے مانا والو عقل مند ماپے پہلا تول دے نے پھر بول دے نے. اے جی عقل مندی سیانف پہلا تول دے نے پھر بول دے نے. ماں نو غصہ تے بڑا چڑھیا. گھر دے اندر ہے بھی غریبی ہے متبادل آپشن بھی کوئی نہیں متبادل حل بھی کوئی نہیں. ماں غصے دی انتہا وچ تے اے نہیں جو زبان